بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال جے ساریاں دا؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ نواں ولاگ شروع کرن لگے جی۔ اللہ نوں یاد کر کے، تہانوں ساریاں بھیناں بھائیاں نوں یاد کر کے، جتھے رہو خوش رہو، آباد رہو، ہمیشہ ہسدے مسکراندے رہو۔ ساڈیاں دعاواں تہاڈے نال نال ہے۔ اچھا جی، ساڈے کول آئی ہوئی ہے اک امانت، اک تاں نہیں سی، دو امانتاں سن تے اوہ وی دینیاں سن، لیکن جانا سی علی میرے نال۔ تے علی دے پاپا نے فون کیتا کہ اوتھے کم آہی تھوڑا جیہا مکئی بھرن آلا دا، کیونکہ اوتھے انہاں دا بھائی والے دا کم آہی۔ تے علی دے پاپا جیہڑے آن نا، اوہ زمین واہندے پین۔ تے علی نوں انہاں اودھر گھل دتا مکئی والے، تے مینوں ہو جانی لیٹ، کیونکہ اک امانت اسی دوسرے پنڈ جا دینی آہی تے اک امانت ایتھے ہی دینی آہی۔ تے علی دے پاپا نے آکھیا بھئی جس ٹائم میں ویہلا ہو کے آ گیا نا، جے اگر اج نہ دتی تے کل نوں انشاءاللہ انہاں دی امانت دیواں گے۔ تے دوسری گل ایہہ کہ میں ایتھے جیہڑا نا پانی وی ونڈنا ہے، کیونکہ ساڈی اک پیاری جیہی بھین نے آکھیا سی کہ پانی تسی ونڈو، تے اسی آکھیا انشاءاللہ ضرور ونڈاں گے۔ اللہ تعالیٰ سب نوں تندرستیاں دے، ڈھیرو ڈھیر خوشیاں دے، تے اللہ تعالیٰ سب دا دتا قبول کرے۔ ہاں جی، چلی ساں پہلاں میں پٹھے وڈھن۔ میں آکھیا چلو میں پٹھے وڈھ لیانی آں دانش نوں نال لے کے۔ تے جے دانش نہیں آیا تے داتری کپڑا میرے ہتھی آہی تے اک بھین آئی اے تے اج محرم نوں وی 9 ہے تے میں نہ وی نہیں کر سکی آں کہ اوہ جیہڑی اوہنوں مجبوری ہے، ہر کوئی انسان ٹردا ہے اپنی مجبوری توں گھروں۔ تے شوق نال اس آکھیا کسے نوں شوق نہیں ہوندی بھئی یعنی کہ کوئی اپنے کسے دے گھر جاوے تے اپنے کیمریاں دے سامنے آوے، لیکن جیہڑا انسان ہوندا ہے نا، اوہ مجبوری تے ہوندا ہے۔ تے اللہ تعالیٰ ہر دی مجبوری پوری کرے۔ مزید جو اوہنوں مجبوری ہے، خود میری بھین کیمرے دے سامنے آکھے گی۔ ہاں جی، تے اسی جیہڑا نا پانی ونڈنا ہے، اج میرا دل ہے کیونکہ میں آکھیا بھئی اک ٹب اج ونڈ لینے آں تے باقی جیہڑا نا کوئی صبح اسی ونڈ لیساں۔ تن اسی بوتلاں لے کے آئے آں جی۔ اچھا اچھا رانی نا۔ تے 10 کلو چینی وی لے کے آئے آں۔ بسم اللہ۔ شاپر چوں نکلنی کونی، اوہ جی آ دینے آں۔ 10 کلو چینی لیاندی ہے۔ تے دوسرا لے کے آئے آں جی، اوہ نا کی اوہنوں مینوں بھلیا کھلا ہے۔ چاکلیٹ۔ نہیں، چاکلیٹ نہیں، املی لے آندی ہے انہاں دے پاپا واسطے۔ تے اک ایہہ لے کے آئے آں جی، ایہہ وی مربہ جیہا ہوندا ہے، ایہدے وچ نا یعنی کہ ایہدے نال پانی بنانا ہوندا ہے، مٹھا پانی۔ ایہہ دو چیزاں، ایہہ ٹھنڈیاں ہوندیاں تے میں آکھیا بھئی ایہہ لے آنے آں کہ گرمی دے وچ نا صبح صبح چاہ تے دل نہیں کردا نے پیون واسطے، تے میں آکھیا چلو ایہہ وی لے لینے آں۔ ایہہ ہن جیہڑا نا اک ٹب میں ہن بنا لینا ہے پانی دا، کیونکہ ایتھے ساڈی گلی دے وچ نا اگے ماشاءاللہ پانی بتھیرا ونڈیا گیا۔ تے ہن بھئی انہاں نا اک ٹب ہن ونڈاں گے تے باقی جیہڑا نا صبح انشاءاللہ مکمل کراں گے۔ جیہڑے وی بنے ٹب اوہ صبح ونڈاں گے۔ تے جیہڑیاں امانتاں نا اک گھر دی میں ہن دے آواں گی، جیہڑی اس پنڈ دے وچ دینی ہے۔ تے دوسرے جیہڑی ہے نا امانت، اوہ اسی دوسرے پنڈ جا کے دینی ہے، کیونکہ ٹائم تھوڑا رہ گیا ہے۔ تے اوہ کل نوں علی دے پاپا چھٹی کر رہے سن، نالے 10 محرم ہے، گھر رہن گے۔ تے نالے اسی جیہڑا نا اوتھے امانت دیواں گے تے امی ابو دی قبر تے وی ہو کے آنا، کیونکہ اج میں پھل شل وی نہیں لیاندے، جلدی بڑی ہے۔ علی دے پاپا نے آ کے زمین واہنی ہے، ٹریکٹر کول اسی علی نوں کھلوا کے گئے ساں۔ تے اوتھے شہروں سودا لے کے تے اسے ٹائم واپس آ گئے سی، ہور کوئی چیز وی نہیں لئی آئی۔ تے انشاءاللہ زندگی رہی تے سارا جیہڑا نا اپنی بھین دا دتا ہویا جیہڑا نا جتھے جتھے اوہنے آکھیا سانوں اوتھے دیواں گے۔ اللہ تعالیٰ انہاں دے بچیاں دے نصیب اچھے کرے، اللہ تعالیٰ انہاں دے بچیاں نوں تندرستیاں دیوے، اللہ تعالیٰ انہاں نوں آپ نوں تندرستیاں دیوے۔ تے بہت بہت شکریہ ہو گیا۔ میں نا اوہ اگے نا بھل گئی ساں، ایہہ ہیگا جی آلو بخارا۔ ایہہ ویسے جیہڑا نا پانی دے وچ ایہہ بہت ہی اچھا ہوندا ہے، املی تے دوسرا آلو بخارا۔ اک ہور ہوندی ہے گوند کتیرا، اوہنوں گوند کتیرا سدے نا، اوہ وی بہت اچھا ہوندا ہے۔ لیکن اوہ فیر علی دے پاپا نے آکھیا بھئی اوہ رہن دے، توں ایہہ دو چیزاں لے لے۔ ایہہ فیر پائیا پائیا لے لے، اک دو دن لنگھ جان گے تے فیر انشاءاللہ ہور لے لواں گے، کیونکہ ٹریکٹر دا سیک بہت زیادہ ہوندا ہے۔ تے ظاہری گل ہے، کمانا نہیں تے کھانا کتھوں ہے؟ تے جیہڑا نا 1000 روپیہ لیاندے نا دا کما کے شام نوں بچیاں دا سر جاندا ہے۔ شکر تے الحمدللہ، اللہ تعالیٰ ہر نوں تندرستیاں دیوے تے ہر نوں رزق دیوے اپنے دروازے وچوں۔ ایمان فاطمہ، ایہہ رکھ اندر تے میں جیہڑا نا کچھ پٹھیاں دا کرا لواں، مڑ جیہڑا نا پانی ونڈیے اک ٹب ایتھے اج تے کل نوں دوآ فیر ہور ونڈاں گے۔ تے نالے کل نوں روٹی شوٹی وی نال بنا لیساں، اوہ وی فیر کراں گے۔ اللہ تعالیٰ نے گنجائش دے دتی ہور۔ تے انشاءاللہ بہت زیادہ دل دے وچ چاء ہے کہ اللہ تعالیٰ مینوں اتنا کچھ دیوے، اتنا کچھ دیوے کہ میں اپنے گھر دے وچ ایتھے ونڈاں تے میرا دل راضی ہووے کہ نکے نکے بچے آ کے کھاون تے دعاواں وی کرن تے کھا کے وی جاون۔ تے اللہ تعالیٰ ہر نوں دیوے ہمت۔ ہاں جی، تے برف وی جیہڑا نا میں منگائی ہے۔ کاکی، اک تھاں، دوئی تھاں والے کتھے نیں؟ 200 دی جیہڑا نا برف منگائی ہے۔ بسم اللہ۔ آ وی پئی۔ اک ٹب واسطے تے کچھ جیہڑے نا گھر بنی ہوئی پئی وی اے۔ میں کہیا کچھ ایہہ پا لواں گے بھئی چنگا ٹھنڈا پانی جیہڑا نا کر کے۔ ہاں جی، تے ایمان فاطمہ نے آکھیا ٹب دے لے کے آ، گاں کول ٹب لے آئیے۔ تے میں کہیا جلدی نال بنا لویے۔ منٹ مار منٹ پتر منٹ۔ چنگی طرح صفائی نال دھو کے تے لیا پانی بھر جلدی کر۔ ہاں جی، تے پانی وی پا لیا تے ہن جیہڑا نا چینی شینی کھورنے آں، کیونکہ اجے دھپ کافی اے۔ بچے جیہڑے نا واہ واہ ودے نیں گلیاں دے وچ۔ تے جس ٹائم پانی بنا لیا نا، بنا کے ایتھے رکھنے آں تے فیر جا رکھنے آں باہر، کیونکہ اجے تیکر باہر بوہے سامنے سورج لگا، پانی گرم ہو جانا اے۔ میں خود باہر فیر کھلو کے تے ونڈاں گے بوہے دے اگوں۔ ایمان فاطمہ آکھیا چینی میں ہی کھورنی اے، آہندی میں وی کوئی اسباب خرید لواں ہے۔ اوئے اوئے، امی کی کردی پئی اے؟ پورا پتہ۔ جلدی کر۔ ایمان فاطمہ نوں آکھیا ہن دھو برف، جلدی لے جلدی۔ فاطمہ رانی لگی آ پانی بنان۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت زبردست پانی اے۔ اللہ تعالیٰ میری بہن دا دتا اے قبول کرے۔ ہاں جی، تے جیہڑا نا پانی بنا کے تے رکھ دتا اے تے ایمان فاطمہ نوں آکھیا اے باہروں جھاڑو لاؤ۔ مینوں لگدا آمنہ لگی جھاڑو لان کے۔ پانی لیا نا ایمان، تے تھوڑا جیہا تروکو۔ ہیں؟ کوئی نہیں تروکیا ہویا، تھوڑا تروکیا، زیادہ پانی تروکو، منٹ مارو۔ منٹ مار منٹ، اگاں ٹائم تھوڑا۔ اج فاطمہ نے نا سارے ویہڑے دے وچوں نا گوہا ہی گوہا مار دتا اے۔ صرف اور چلھے والی جگہ جیہڑی اے نا اوہ چھڈی، کیونکہ فیر اوتھے روٹی پانی بنانا ہوندا اے، تے تاں واسطے اوہ چھڈی آئی سوں۔ ایہہ گوہا اوتھے نہیں چنگا، تے دوآ باقی سارا مار۔ بس ایہدا منہ نال بس دکھایا بچیاں دے، ایہدے بچیاں دے بس مار کے۔ مٹھا مٹھا۔ گلاس لے کے آ، جلدی جا، ہور گلاس لے کے، گلاس ہور لے کے آ۔ او یار، میں گھر بھر دو، ایسے کڈوا پا لیساں۔ اور گلاس دو۔ ہاں، 202۔ 202۔ آ جا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ اوئے والا مک جانا اے۔ بس، او پیندا پیا۔ چل سدھا کر۔ کنے لینا اے؟ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ پانی پی لو۔ او تو اجے ہن آیا، او نہیں مکدا ایڈا جلدی۔ آجا بھائی، گلاس دے، آجا۔ دعا وی کریا۔ اچھا۔ ایڈا ہو رہی۔ آ جا۔ جا۔ میری وی شکل اے۔ گھر ماں نوں نہیں دینا ای، ماں کن وی لے جاویں۔ مائی لینا ای پانی؟ اے مائی، ایہہ لے پانی۔ عاصمہ، پانی توں پینا اے؟ مینوں ایہہ شال گلاس دے۔ تھوڑا جیہا کراں۔ کاکا توں پی لیا۔ ہن تھوڑا جیہا کیویں میں کراں؟ عاصمہ لے توں پی۔ نہیں۔ اوئے لے پی لے۔ میں ایہہ شال گلاس پی۔ لے۔ ایہہ لو۔ پی لو۔ پی لا۔ آ جا، آ جا، آ جا۔ پتر دعا وی دیویا۔ ٹھیک اے نا؟ توں بس گلاس گھر تے رہ تے نہیں گیا، گال گال کے گلاس لایا۔ ہور پینا اے کاکا؟ پانی پی لے۔ کاکی بوتل لے کے آئی، چلی مینوں بوتل وچ پا دے۔ ڈھکن کھول، تینوں میں پا دیواں بوتل وچ۔ کوئی ہور تاں نہیں رہندا۔ کاکا، توں پی لیا؟ اے لے۔ مڑ کھلا آ پتر، دس تاں سہی۔ دعا وی پتر۔ اے چاچی آسیہ دی آئی گڈوی۔ ہاں؟ تے انہاں نوں دے آئی ذکر ہوراں نوں۔ اے لا وی لئی جاؤ تے دوئے۔ آنٹی نازم دے۔ لو جی، پانی جیہڑا نا۔ تسی کاکی پانی پیتا ہے؟ آ جاؤ، پانی پی لو۔ آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، جلدی آؤ، جلدی، جلدی، جلدی۔ 1 منٹ کھلو جا بس۔ اوئے۔ اے لے کر۔ پیو، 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 جلدی کر کے۔ دعا وی کرو، ساڈے کان نہ آوے۔ اینوں اک اینوں پھڑا دے نا۔ اینوں پھڑا۔ ہاں جی، تے پانی جیہڑا نا ونڈ دتا ہے میں۔ تے ہن جیہڑا نا پٹھے جوڑن لگی، دانش وگ گیا توڑی چاون تے پٹھے اوہنے وڈھ لیندے آ۔ میں کہیا چلو میں اوہدے آلے تکر نا کتر لینی آں۔ شام پے گئی ہے۔ جانور شاہ دے بھکھے بھانے کھلے نے میرے۔ ہاں جی، تے ساڈا وی شام the time ہو گیا۔ دن جیہڑا نا سورج غروب ہو گیا، مغرب دی اذان آن آلی ہے۔ تے سبزی منگائی اسی اج، پکان لگے آں جی بھنڈی۔ ٹماٹر تے لیاندا کوئی نہیں کاکی، پیاز لیاندے۔ ٹماٹر نہیں لیاندا ایمان؟ پیسے نہیں بچے۔ ایہہ کنے دی لیاندیاں نے بھنڈیاں؟ 80 روپے ادھا کلو، 80 دیاں۔ کیوں ایڈیاں مہنگیاں ہو گئیاں؟ لے، انہاں نال سر جاسی۔ ایہہ مساں رات دیاں روٹیاں لگنیاں نے۔ چل جلدی کر جا، بکریاں تھوڑے پٹھے پا، دانش تے اجے آندا نہیں پیا لے کے بھوں۔ جلدی کر جلدی، اوہ آ جاندا، پھر وڈے ڈنگراں نوں پانے آں۔ منٹ مار منٹ۔ ہاں جی، تے مغرب دی اذان آ گئی ہے، تے میں وی جیہڑا نا ہن پہنچ آئی ہاں گھر۔ تے فاطمہ جیہڑی ہے سبزی کٹی کھلی ہے، بس مینوں لگدا پیاز ہی رہ گیا اس۔ سبزی جیہڑی میں بنائی بیٹھی۔ ہاں جی، تے میں جیہڑا لگی آٹا گنھن۔ فاطمہ نے آکھیا توں جلدی نال سالن بنا لے، تے میں آٹا گنھ لینی۔ اج فاطمہ ہی بڑا تھک گئی آئی، ویہڑے دے وچ ماردی وتی گوہا شوہا۔ چلو رل مل کے کر لینے آں گھر دا جلدی نال۔ اوئے ہوئے ہوئے۔ لو جی، آٹا وی گن لیا ہے تے چارپائیاں وی جوڑ دتیاں۔ ہن پکھا رہ گیا، اک واری میں ساہ کڈھ لواں، کیونکہ مینوں نا ہن ساہ چڑھ گیا بڑا۔